کفر کی ظلمت جس نے مٹائی، دین کی دولت جس نے لٹائی، اور لہرایا توحید کا پرچم صلی اللہ انج نہیں صلی اللہ علیہ وسلم، راہوں میں کانٹے جس نے بچھائے، گالی دی پتھر برسائے، ان پہ بھی چھڑکی پیار کی شبنم صلی اللہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ ذی وقار سامعین حضرات، مقام شکر ہے اور مقام خوشی ہے کہ الحمدللہ اسی خطبہ جمعۃ المبارکہ اندر اول وقت اندر اللہ پاک دے گھر اندر بیٹھے ہیں۔ ساڈا خطبہ جمعہ جیل اندر بھی نہیں، ہسپتال اندر بھی نہیں، اور بازاراں اندر بھی نہیں۔ دعا میں کرنا، محبت دے نال آمین کہنا، اللہ پاک سانو بار بار بیت اللہ دے خطبات جمعہ نصیب فرما۔ اللہ پاک مرد و خواتین جتنی محبت اور کثرت دے نال تشریف فرما نے، اللہ اپنی رحمت دے نال انہاں نوں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک مسجد نبوی دے خطبات جمعہ نصیب فرما۔ اور کوشش کرو کہ خطبہ جمعۃ المبارکہ اندر اگر امام دے ممبر تے آن تو پہلے کچھ وقت مل جائے، استغفار کرو، دعا کرو، دائیں بائیں گردن مروڑ کے نہ دیکھو۔ تقریباً 70-80% لوگ بر وقت خطبہ جمعۃ المبارکہ اندر نہیں آندے، اور اگر اللہ پاک کسے نو یہ سعادت نصیب فرمائے تو خطبے تو پہلے دا وقت اور دوران خطبہ یہ جڑا وقت ہے یہ سونے اور چاندی نالوں بھی زیادہ قیمتی وقت ہے۔ استغفار کرو، تلاوت کرو، اور انتہائی خاموشی دے نال متوجہ ہو کے بیٹھو۔ یہ وجہ تو اللہ پاک گناہ معاف کردہ ہے، نیکیاں عطا کردہ ہے، اور اللہ تبارک و تعالی جنت اندر درجات بلند فرما دے۔ دعا میں کرنا، محبت دے نال آمین کہنا، اللہ پاک سانو اپنی زندگی دا آخری خطبہ جمعہ وہ بھی اللہ پاک اول وقت تے ادا کرن دی توفیق عطا فرما۔ حضرات ذی وقار، وقت بہت زیادہ مختصر ہے، اور زندگی پہلی دفعہ تواڈے اس علاقے اور شاید اس شہر اندر خطبہ جمعۃ المبارکہ دی سعادت نصیب ہوئی۔ زندگی دے فیصلے اللہ دے کول نے، مڑ پتہ نہیں یہ سعادت نصیب ہونی ہے یا نہیں ہونی۔ میں پوری کوشش کراں گا کہ تواڈے سامنے خالص کتاب و سنت بیان کراں، اور تواڈے سامنے رسول پاک علیہ السلام دی آمد، آپ دی بعثت اور آپ دی 23 سالہ محنت دا خلاصہ پیش کراں۔ چونکہ ربیع الاول دے اندر ہر بندہ رسول پاک علیہ السلام دے نال محبت دا اظہار کردا ہے، تو رسول پاک علیہ السلام ساڈے کولوں گلیاں دیاں صفائیاں کروان نہیں آئے، رسول پاک علیہ السلام سانو بازاراں دی رونق بنان نہیں آئے، اللہ دے پیغمبر تے سانو مسجداں دی رونق بنان آئے۔ تو بہر صورت ہر کسی دا اپنا اپنا انداز ہے، لیکن میں بلا تاخیر اور بلا تمہید جو پیغام سیرت دی روشنی چو تواڈے پیش خدمت کرنا چاہنا، اور رسول پاک علیہ السلام دی سیرت چو بڑے ہی سبق ملدے نے، بڑیاں ہی گلاں ملدیاں نے۔ اگر رسول پاک علیہ السلام دی سیرت دی کوئی بندہ ایک گل بھی پلے بن لینا، اللہ پاک زندگی دے سارے نیرے ختم فرما کے اس بندے کو اپنیاں جنتاں دا مالک بنا دیتے ہیں۔ میں انشاءاللہ الرحمن تواڈے سامنے رسول پاک علیہ السلام دی زندگی پاک دی جڑی آخری گفتگو ہے نا، آخر و کلام، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دنیا تو جاندیاں آخر تے جڑیاں دو باتاں کیتیاں نے نا، میں سمجھنا ہاں کہ اس ایک لائن دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پورے دین دا خلاصہ ہی بیان کر دیتا ہے۔
चूँकि एक तहकीक के मुताबिक 12 रबीउल अव्वल रसूल पाक अलैहिस्सलाम दी वफात पाक का दिन है। हालांकि ये भी कोई जमहूर का मौकफ नहीं या कोई कती मौकफ नहीं। फतुल बारी पढ़ के देख लो, बहुत ज़्यादा उलमाए किराम ने लिखा है कि आप दी वफात पाक 2 रबीउल अव्वल है। रसूल पाक अलैहिस्सलाम दी विलादत दी तारीख, आप दी वफात पाक दी तारीख, इहदा तयन ना कुरान अंदर है, ना हदीस अंदर है, ना किसी सहाबी कीता है। हर आलिम ने अपनी अपनी तहकीक बयान की है। अहमद रज़ा खां बरेलवी फतावा रिजवी अंदर लिखा है कि 12 रबीउल अव्वल रसूल पाक अलैहिस्सलाम दी वफात पाक दा दिन। तो जरा मिल के बोलो, जड़ा रसूल पाक अलैहिस्सलाम दी वफात पाक दा दिन होवे, उस दिन कोई भी रसूलुल्लाह दा आशिक भंगड़े पा सकदा, जश्न मना सकदा, शोर शराबा कर सकदा, अपनियां इज्जतदार खवातीन नूं नए कपड़े पहनवा के बाजारां अंदर लिया सकदा। बड़े जुल्म दी बात है। कलेजा उदों फटदा है। शिरक ते वैसे भी होवे ना ते बड़ी तकलीफ वाली गल है। बिदत वैसे भी होवे ते बड़ी तकलीफ वाली गल है। बेपर्दगी बेगैरती वैसे भी होवे ते रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेइज्जत दा मकसद ही फौत हो जाता है। लेकिन उदों तकलीफ बहुत ज़्यादा बढ़ जाती है ਜਦੋਂ शिरक किया जाता है तो नबी अलैहिस्सलाम दी छतरी तले बैठ के शिरक किया जाता है। बेगैरती और बेहयाई की जाती है तो नबी अलैहिस्सलाम दा नाम लैके की जाती। तो बाहर सूरत अल्लाह दे हुजूर में दुआ करना, अल्लाह पाक सानू अकीदा तौहीद सुन्नत और गैरत और इबादत, सादत और शहादत वाली अल्लाह पाक जिंदगी ते मौत नसीब फरमा। और रसूल पाक अलैहिस्सलाम ने आखिर ते 2 बातां इरशाद फरमाइयां ने। वो नबी अलैहिस्सलाम दी 23 साला जिंदगी का खुलासा है। जेड़े साथी खब्बे सज्जे ने, मर्दो खवातीन ने, बिल्कुल सबक की तरह यह 2 बातां सुन लो। अगर ये 2 बातां किसी को समझ नहीं आईयां, मैं समझना हाँ कि उन्होंने दीन ही समझ नहीं आया। दुनिया भी ज़ाय कर लेगा, आखिरत भी बर्बाद कर लेगा। अगर तुहाडे चों कोई चाहता है कि अरे मेरी जिंदगी भी सोहनी होवे, 4 साह मेरे सोहने गुजर जान और आखिरत में भी अल्लाह पाक मैनू जन्नत दियाँ बुलंदियाँ ता फरमाए, तो रसूल पाक अलैहिस्सलाम ने आखिर ते जड़ियाँ 2 बातां कीतियां ने ना, खुद भी सारी जिंदगी इन्हां ते कारबंद रहना है। तवज्जो रखियो, पुत्रां नूं पलाड़ दे सकदे हो, दे दिओ, नहीं दे सकदे ते अल्लाह दी कसमें कोई हर्ज नहीं। अपने बेटियां नूं, अपनी औलाद नूं बिजनेस दे सकदे हो ते दे दिओ, नहीं दे सकदे ते कोई हर्ज नहीं। लेकिन कम अज़ कम अपनी औलाद नूं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुनिया तो जांदियां जड़ियां 2 बातां इरशाद फरमाइयां ने, जड़ियां दोवें बातां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत दा और आप अलैहिस्सलाम दी बेइज्जत दा खुलासा ने, ये अपनी औलाद अंदर मुंतकिल करके जाओ। ये सब नालों बड़ा देन वाला खजाना है। इन हालात अंदर अपनी औलाद नूं, अफरा तफरी दा दौर है और फहाशी तुहाडे सामने में, बेरहरवी तुहाडे सामने में, लड़ाई झगड़े फितने तुहाडे सामने ने। बस अपनी औलाद की तरबियत रसूल पाक अलैहिस्सलाम दियां इन्हां 2 बातां ते करो और यकीन करो रसूल पाक अलैहिस्सलाम ने सिर्फ आखिर ते 2 बातां नहीं कीतियां। आप अलैहिस्सलाम ने 23 साला जिंदगी अंदर इन्हां 2 बातां ते अमल भी करके विखाया। आओ हुण मैं बिला ताखीर उन्हां 2 बातां दा तज़किरा करके इंशाअल्लाह नमाज़े जुमा खड़ी कर देना। तवज्जो ज़रा मेरवर रखना। मैं फिर एक बारी दुआ करना, अल्लाह सानू मरण तो पहले पहले ए 2 काम निठ के ते रज रज के अल्लाह पाक करन दी तौफीक अता फरमा। अल्लाह ये 2 खजाने सानू अपनी औलाद अंदर, बेटियां अंदर, बच्चियां अंदर अल्लाह मुंतकिल करन दी तौफीक अता फरमा। कोई शक नहीं कि बच्चियां नू नाहव भी पढ़ानी चाहिए, सरफ भी पढ़ानी चाहिए, मैथ भी पढ़ाना चाहिए, इंग्लिश भी पढ़ानी चाहिए। अगर कोई टीचर हजरात बैठे ने और मुअल्लिमीन हजरात बैठे ने तो अपने तलबा, स्टूडेंट और शागिर्दां दे अंदर है 2 खजाने मुंतकिल करो। मुआफ़ करना, ये 2वें खजाने उठ गए। नबी पाक दियाँ 2वें आखिरी वसीयतां बातां साढ़े च उठ गईयां। यही वजह है, माइंड ना करियो। 99% लोगों नूं मैं वेखिया अंदरों उजड़े ने। 99% लोगों नूं मैं वेखिया उन्हां दी जिंदगी अंदर तुमानीनत नहीं, उन्हां दी जिंदगी अंदर रूहानियत नहीं, ईमान दा नशा नहीं, मुसलमानी दा वो जज्बा नहीं जोड़ा एक मुसलमान अंदर होना चाहिए। सिर्फ इन्हां 2 चीज़ों की कमी है। वालिद अगर जांदियां जांदियां 2 बातां कर जाए ना, तो अगर बच्चे के दिल च माड़ी जी भी गैरत होवे, शर्म या होवे, तो अपने बाप की जड़ियां आखिरी वसीयतां होंदियां ने ना, उन्हां नूं कदी भी नहीं भुलदा, उन्हां नूं कदी भी नहीं छड्डदा।
تو رسول پاک علیہ الصلوۃ والسلام تے اسی اپنے ہزاراں والدین آئزہ وقربا قربان کر دئیے۔ آئیے رسول پاک علیہ الصلوۃ والسلام نے ایک تحقیق دے مطابق 12 ربیع الاول نو جدوں آپ دی وفات پاک ہوئی تو رسول پاک علیہ السلام نے اللہ پاک دی ملاقات تو پہلے دو جڑیاں وصیتاں فرمائیاں نے نا، لو جی میں انہاں دا ہن تذکرہ کرنا بڑے ہی اختصار دے نال۔ سنیے ذرا اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی اللہ پاک نے ساڈے لیے بہترین نمونہ بنا دیتی ہے۔ نبی پاک دی زندگی اللہ نے ساڈے لیے بہترین آئیڈیل بنا دیتی ہے۔ آؤ لوگو، نبی علیہ الصلوۃ والسلام نے دنیا تو جاندیاں آخر تے جڑیاں دو باتاں ارشاد فرمائیاں نے، جے چاہنے اللہ برکتاں بہاراں عطا کر دے، جے چاہنے اللہ تینوں خیر و خوشی دے سارے خزانے عطا کر دے، میرے پیغمبر دیاں وصیتاں دا حیا کریا کر، میرے پیغمبر دیاں انہاں باتاں دا خیال کریا کر۔ جگاں دے پیر آمنہ دے لال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے دنیا تو جاندیاں آخر تے جڑی کلام فرمائیے، ایک آپ نے فرمایا میرے صحابہ الصلاۃ الصلاۃ، اے میرے صحابہ نماز نماز نماز، میرے صحابہ نماز کھب کے پڑھیا کرو، میرے صحابہ نماز شوق نہ پڑھیا کرو، میرے صحابہ نمازاں ریجھ نہ پڑھ دے رہا جے، نمازاں محبت نہ پڑھ دے رہا جے، نمازاں اول وقت دے پڑھ دے رہا جے۔ الصلاۃ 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 الصلاۃ، نماز نال پیار پا کے رکھیا جے، نماز نال محبت پا کے رکھیا جے، اللہ تانوں دین و دنیا دے سب خزانے عطا کرے گا۔ آؤ لوگو، وقت آ گیا نماز نال پیار کریے، وقت آ گیا نماز نال محبت کریے، وقت آ گیا نماز دے نال توجہ تے اہتمام دے نال نماز نو ادا کریے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی تے ساری زندگی نماز ہے، رات بھی نماز ہے، دن بھی نماز ہے، صبح بھی نماز ہے، شام بھی نماز ہے۔ ان شوق تے اہتمام نہ میرے نبی پاک ایک ہوندی ہے، غصہ نہ کرے کہ نماز پڑھنا مرے حالاں دے نال پڑھی بھی لیڑ سو، پتہ بھی کوئی نہیں کی پڑھیا ہے، یعنی ساڈی نماز ترو تازہ نماز نہیں، مائنڈ نہ کرنا، ساڈی نماز اندر وہ جان نہیں جڑی ایک نماز اندر جان ہونی چاہیے۔ ایک تے اسی اے دے اندر آلکس بڑی کرنے ہیں، کدی پڑھ لئی کدی نہ پڑھ لئی، کدی نماز مہمان دی نظر ہو گئی، کدی نیند دی نظر ہو گئی، کدی بزنس دی نظر ہو گئی، کدی یارانے دی نظر ہو گئی، پھر آئے ویاں تے ٹوٹیاں تے بھی گلاں ہو رہیاں نے، جے نماز پڑھ رہے ہیں تے کوئی نہیں پتہ میں قیام اندر کی پڑھیا ہے، کوئی نہیں پتہ میں سجدے اندر کی پڑھیا ہے۔ مرد و خواتین، تواڈے دکھاں دا علاج تعویذاں اندر نہیں جے، اللہ دی قسم تواڈے دکھاں دا علاج انہاں بازاراں اندر نہیں جے، تواڈے دکھاں دا علاج انہاں جلوساں اندر نہیں جے، تواڈے دکھاں دا علاج اللہ پاک نے سجدے اندر رکھ دیتا ہے۔ کھب کے نماز پڑھیا کر، شوق نہ نماز پڑھیا کر، رو رو کے نماز پڑھیا کر، اول وقت تے نماز پڑھیا کر، اپنے نفس تے نال جنگ کر کے، جہاد کر کے، تکلیف کے باوجود کوشش کر کے جماعت نال نماز پڑھیا کر۔ میں ذرا بخاری دی ایک حدیث بیان کرنی ہے، ذرا توجہ فرمانا۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اچھا مینوں نہ کئی ساتھی آندے نے شیخ صاحب نمازاں بھی پڑھیاں تے پڑھی دیے، سکون بھی کوئی نہیں، نماز بھی پڑھی دیے، قبولیت بھی کوئی نہیں، بہار بھی کوئی نہیں۔ او بھائی مائنڈ نہ کری، تیری نماز لولی لنگڑی ہے، بے ٹیمی ہے، تیری نماز کوئی نہیں، بس ایویں کاروائی ہے، تینوں نہیں پتہ تو کی کردا پھرنا ہے۔ اوے کدی کھب کے نماز تے پڑھ کے ویکھ، کدی دنیا تو کٹ کے نماز تے پڑھ کے ویکھ، اور کدی اپنے آرام مہمان اپنی
روٹی نیند ان معاملات نو چھڈ کے شوق دے نال نماز پڑھ کے تے ویکھ سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا الصلاۃ الصلاۃ تے نبی پاک علیہ السلام دا اپنا عمل کی ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی مرض الموت دے ایام دے اندر نے ایک وقت میرے پیغمبر دے ایسا بھی آیا ہے کہ پیغمبر کو چلیا نہیں جا رہا میرے پیغمبر کو قدم نہیں اٹھائے جا رہے ہیں ایک ویلا اسی جدو مدینے دے اندر کھڑکا دڑکا ہوندا اللہ دے پیغمبر سب نالوں پہلے اپنی سواری تے چڑھ کے تے مدینے تو باہر دا چکر لگاندے مدینے تے کسے دشمن نے حملہ تے نہیں کر دیتا اج وقت آ گیا ہے نبی علیہ السلام کو چلیا بھی نہیں جا رہا میرے نبی علیہ السلام کو بیٹھیا بھی نہیں جا رہا خیر نبی علیہ السلام نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس میرے ابو بکر نو کہہ دیو لوگاں نو نماز پڑھا دین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھا رہے نے صحیح البخاری اندر میں پڑھیا نبی علیہ السلام نے تھوڑا جہا ہلکا پن محسوس کیتا ہے تے نبی علیہ السلام نے سیدنا علی نو بلایا ہے سیدنا عباس رضی اللہ تعالی عنہ نو بلایا ہے دوویں صحابہ نو بلایا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک ہاتھ سیدنا علی دے موڈیاں تے رکھیا ہے ایک ہاتھ سیدنا عباس دے موڈیاں تے رکھیا ہے تے میں صحیح البخاری اندر پڑھیا ہے آمنہ دے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے حجرہ پاک تو اپنے مصلی وال جا رہے ہیں ورجلاہ تخطان علی الارض ورجلاہ تخطان علی الارض اتنی کمزوری میرے پیغمبر نو ہو گئی ہے اور چوکاں چ نمازاں ضائع کرنے والے اور جگت بازاں نہ بیٹھ کے نمازاں ضائع کرنے والے اور فیس بک تے بیٹھ کے نمازاں ضائع کرنے والے اور واٹس ایپ تے بیٹھ کے نمازاں ہٹا کٹے تے دکان تے بہ کے نماز ضائع کر دینا ہٹا کٹے تے فجر ویلے بستر تے نماز ضائع کر دینا ہٹا کٹے تے مہماناں وچ بہ کے نماز اے تیری زندگی دا روگ تے تیری زندگی دا پرابلم ہی جدوں تینوں نبی پاک دی طرح نماز نال اتنی محبت ہو گئی نا اتنی لگاؤ ہو گئی اتنا تیرا تعلق جڑ گیا سمجھ اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بنائے گا صحابہ بیان کر دینے ورجلاہ تخطان علی الارض نبی علیہ السلام اپنے مصلی وال آ رہے ہیں کمزوری اس قدر زیادہ ہو گئی ہے دوواں دے موڈیاں تے آپ نے ہاتھ رکھیا ہے تے آپ دے پیر زمین تے لکیراں بناندے جا رہے ہیں تخطان علی الارض زمین تے لکیراں بناندے جا رہے ہیں نوجوانوں جلوساں اندر جانے والوں بھنگڑے پانے والوں پیغمبر دا نام لے کے چڑیاں لگانے والوں پیغمبر دا نام لے کے شور شرابہ کرنے والوں آ ویکھ ساڈے پیغمبر دا نماز دے نال کی تعلق ہے زمین پیر تے لکیراں بنا رہے ہیں تے نبی پاک مسجد نبوی اندر تشریف لے گئے کھڑا نہیں ہویا جا رہا حضرت ابو بکر صدیق دے کھبے بننے اللہ دے نبی بہ گئے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز ادا فرمائی ہے کہ آخری کلام یہ کیتی ہے الصلاۃ الصلاۃ میرے صحابہ نماز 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 تے قرآن میں کہہ رہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اچھا نبی علیہ الصلوۃ والسلام جے کسے ویلے پریشان بھی ہوئے نے پھر بھی نماز جے خوشی ملی ہے پھر بھی نماز ادھر ویکھیو ڈسکے دے باسیو پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے تو پریشان ہونا شیطان ادو بھی دال آ لیندا ہے تو خوش ہونا شیطان ادو بھی دال آ لیندا ہے ویکھ لے جدوں پریشان ہونا تے کنے گلے شکوے کرنا ہے ویکھ لے جدوں پریشان ہونا تے مسجد چوں کنا مکھ موڑنا ہے جدوں پریشان ہونا تے نمازاں دی کنی غفلت کرنا ہے تے جدوں خوش ہونا تے ادوں مسجد نہ کنی بے وفائی کرنا ہے جدوں خوش ہونا تے سجدے تو کنا تور جانا ہے تیرے تے غمی آئی تے تو نماز اندر غافل ہویا تیرے تے خوشی آئی تے تو نماز اندر غافل ہویا لیکن جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے جڑی جنگ بدر لڑی ہے سیدنا علی بیان کردے نے رضی اللہ تعالیٰ عنہ بدر دی رات میں ویکھیا ہے سارے صحابہ ستے نے وما منا انسان الا نائم وما منا انسان جننے بھی صحابہ نے سارے آرام کر رہے نے وکان النبی صلی اللہ علیہ وسلم یصلی الی شجرہ تے میں کی ویکھیا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک درخت نو سترا بنایا تے درخت نو سترا بنا کے نبی علیہ السلام ساری رات ہی بدر اندر نماز پڑھتے رہنے نبی علیہ الصلوۃ والسلام یا حیو یا قیوم پڑھتے رہنے اور تویزاں دی گل کرنے والو اور جوان بچیاں نو بابیاں کو لے کے جان والو اور میرے ویرو سجدے پہ کے یا حیو یا قیوم پڑھیا کرو سجدے پہ کے رو رو کے سبحان ربی الاعلی پڑھیا کرو سیدنا علی فرماندے نے ساری رات نبی علیہ الصلوۃ والسلام نماز پڑھتے رہنے اللہ کولوں دعاواں کرتے رہنے یا حیو یا قیوم پڑھتے رہنے ادھر نبی علیہ الصلوۃ والسلام جدوں مکہ فتح ہویا تے صحابہ بیان کردے نے نبی علیہ الصلوۃ والسلام سید ابو طالب دی بیٹی ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر داخل ہوئے نے فصلی ثمان رکعات تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دے گھر اندر داخل ہو کے فتح مکہ تو بعد سب تو پہلے 8 رکعت نماز پڑھی ہے چاشت دی نماز پڑھ گئے تھے اللہ پاک دا شکر ادا کیتا ہے فرمایا لقد کان لکم اصل جنا اج میں ڈس کے اینی گل نہیں کرنی ہے جوانا ادھر ویکھ تو نماز پڑھنا لیکن کھب کے نہیں پڑھدا نماز پڑھنا دنیا تو بے نیاز ہو کے نہیں پڑھدا تینوں پتہ ہی نہیں التحیات للہ دا کی معنی ہے تینوں پتہ ہی نہیں سبحان ربی الاعلی دا کی معنی ہے تینوں پتہ ہی نہیں کس رب دے سامنے قیام پیا کرنا ہے تینوں پتہ ہے شیطان نو سب نالوں زیادہ پیڑ کدوں پیندی ہے شیطان نو سب نالوں زیادہ پیڑ ادو پیندی ہے جدوں تو اللہ اکبر کہہ کے رب اگے ہاتھ بننے نا ادو شیطان دا ستیہ ناس ہو جاندا ہے وہ کوشش کردا ہے اینو وسوسے آن وہ کوشش کردا ہے کاروبار دا حساب کرے وہ کوشش کردا ہے گھر بار دیاں گلاں کرے اپنی نماز دے ترجمے تے محنت کر اپنی نماز دے معنی مفہوم تے محنت کر تے کھب کے نماز پڑھیا کر تیری نماز اندر جان نہیں تیری نماز اندر طاقت نہیں 90% طبقہ بے نماز ہے تے جڑا کوئی 5-10% طبقہ نماز پڑھدا ہے نا اپنی نمازاں دا جائزہ لو تے اپنی نمازاں دی کیفیت چیک کرو میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اتنا پیار کر دے میں ایشا بیان کر دیا نے اسی بیٹھے نبی علیہ الصلوۃ والسلام نال گلاں کر رہے ہوندے تے جدوں بلال آندے اللہ اکبر نبی علیہ السلام سانو چھڈ کے انج ٹر جاندے گویا کہ اللہ دے نبی سانو جان دے ہی نہیں غصہ نہ کری اذان ہو رہی ہے تے واٹس ایپ تے لگا ہے نا فیس بک تے لگا ہے نا جگتا مارنا ہے نا گپاں مارنا ہے نا اذان دا جواب نہیں دیتا دل میلا ہی دل تے نفاق دے دبے اگر کوئی تواڈے چوں میرے کو سوال کرے کہ شیخ صاحب میرا ایمان میرے اللہ نو پسند ہے میرے ایمان اندر جان ہے کسوٹی کی ہے معیار کی ہے اذان ویلے اپنی کیفیت ویکھیا کر رب دی بڑائی دا ذکر ہو رہا ہے رسول اللہ دی عظمت دا ذکر ہو رہا ہے لیکن تو دنیا دے حالات اندر مصروف ہے جاؤ لوگو جڑا بندہ اذان نو محبت دے نال سندا ہے اذان دا جواب دیندا ہے نبی پاک تے درود پڑھدا ہے اللہم رب ہذہ دعوت التامہ پڑھ اللہ دنیا میں خوشحال کر دیندا ہے تے نبی پاک دی شفاعت عطا کر کے اللہ اپنے بندے نو جنت دا مہمان بنا دیندا مینوں بے دیناں تے گلا نہیں مینوں اللہ دی قسم چوراں ڈکیٹاں تے نہ گلا نہیں غصہ نہ کرے آجے اذاناں ہوندیاں نے اسی جواب نہیں دیندے ایماندار نہ دسو میں اپنے بچیاں دی تربیت کیتی ہے بیٹا اذان ہو رہی ہے جواب دیو تیاں دی تربیت کیتی ہے بیٹیو اذان ہو رہی ہے جواب دیو اے جے گھراں چ دین والے خزانے بچی بی اے وے بچی بیچلر ہے بچی بی ایس سی ہے بچی ایم اے میں تیری بچی اذان دا جواب نہیں دیندی تو نو اذان دی عظمت نہیں دس سکیا تو نو اذان دا جواب نہیں دس سکیا خیر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آخر عمر تے جاندیاں فرمایا الصلاۃ الصلاۃ اے میرے شیابان نماز
نماز نماز نماز۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دی بھی تربیت، سانوں تے اگر فرصت ملے نا تے اسی تے 24 گھنٹے موبائل تے ضائع کرنے ہیں۔ میں نبی پاک دے صحابہ دی سیرت پڑھنا تے حیران ہو جانا کیسی تربیت فرمائی ہے۔ صرف میں 2 سفر نے نبی پاک دے صحابہ دے، انہاں چوں 2 واقعات والی اشارہ کر کے تے آخری گل کرنا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے قرآن کہہ رہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ ایک سفر دے نبی پاک جا رہے ہیں، صحابہ تھک گئے، نبی پاک تھک گئے، کہ نبی علیہ السلام فرماندے نے، توجہ رکھیو، نبی علیہ السلام فرماندے نے کیڑا ہے جڑا اج رات دا پہرا دے گا، کیڑا ہے جڑا چوکیداری کرے گا۔ واہ نبی دیا بانگیا بلالا میں تیری عظمت تو قربان جاواں۔ سیدنا بلال فرماندے نے اللہ دے نبی تسی بھی آرام کر لو، صحابہ بھی آرام کر لین، میں بلال اج رات دا پیرا دیاں گا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پیرا دے رہے نے، اللہ دے پیغمبر بھی سو گئے، صحابہ بھی سو گئے، تے پیرا دیندیاں دیندیاں دل اندر خیال آیا ہے کیوں نہ ہوئے میں وضو کر کے نماز پڑھ لواں، وضو کر کے قیام کر لواں، وضو کر کے سجدہ کر لواں۔ واہ بلال میں نماز دی محبت تو قربان جاواں، نالے نبی دے یاراں دا تے نبی دا پیرا دے رہے نے تے نالے اپنے رب نو سجدے کر رہے نے۔ ساری رات جو پر سیٹے ماردا رہنا ہے، گلاں کردا رہنا ہے، بیوی نو کہندا رہنا ہے، بچیاں نو کہندا رہنا ہے پتر نیند نہیں پیندی، نیند نہیں پیندی تے مصلا بھی بچھا۔ نوجوانوں میں اپنے ہر خطبے دے اندر کہنا، میں اپنے ہر بیان دے اندر کہنا، تہاڈی زندگی دا مسئلہ بے روزگاری نہیں، تہاڈی زندگی دا مسئلہ ویزا نہیں، تہاڈی زندگی دا مسئلہ نماز۔ تہاڈی نماز بے جان ہے، تانوں نماز نالوں محبت نہیں، او لگاؤ نہیں، جس لگاؤ تے محبت دے نال اللہ پاک جنت جان تو پہلے اپنے بندیاں نو جنت دی خوشبو دی پہلی قسط عطا فرما دیندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھ لو خود بھی نماز نماز دے صحابہ ویکھ لو فرماندے نے میں پہرا بھی دیندا رہا، نماز بھی پڑھدا رہا۔ خیر پھر انہاں دی اکھ لگ گئی۔ آؤ ہن دوسرا ایک واقعہ سنانا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کنی کھب کے نماز پڑھ دے۔ میں بھی نماز پڑھنا، تو بھی نماز پڑھنا ہے۔ اپنیاں نمازاں اندر جان پیدا کرو، اپنیاں نمازاں اندر لگاؤ پیدا کرو، کھب کے نماز پڑھو، پہنچ کے نماز پڑھو، دنیا تو بالکل بے نیاز ہو کے نماز پڑھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نبی پاک نال ایک غزوے تے جا رہے نے، صحابہ بیان کردے نے ایک ایک اونٹے تے 6 صحابہ نے واری واری اونٹ تے سوار ہوندے نے، اینے پیدل چلے، صحابہ بیان فرماندے نے ساڈے پیر ہی پھٹ گئے، ننگے پیری، جوتا بھی کوئی نہیں، جراب بھی کوئی نہیں، موزہ بھی کوئی نہیں، چل چل کے پیر پھٹ گئے۔ لیکن لا گلا تھا ولا شکوا تھا۔ اچھی بولو صحابہ نے کو گلا کیتا، شکوا کیتا؟ تو قدم قدم تے کہندا پھرنا مینوں جماعت نے کی دتا، مینوں تنظیم نے کی دتا، مینوں اسلام نے کی دتا، تینوں شرک تو بچایا، چھوٹی رحمت ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیان کردے نے ساڈے پیر پھٹ گئے۔ اس غزوے دا نام ہی پہ گیا غزوہ ذات الرقاع۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی آرام فرما رہے ہیں، صحابہ بھی آرام فرما رہے ہیں، تے مہاجر تے انصاری صحابی پیرا دے رہے ہیں، تے انہاں نے آپس دے اندر کمٹمنٹ کیتی، آپس دے اندر فیصلہ کیتا ہے ایک جنا آرام کرے گا تے ایک جنا پیرا دے گا، پھر دوسرا آرام کرے گا، جن نے پہلے آرام کر لیا پیرا دے گا۔ مہاجر صحابی سو گئے تے بشر بن عباد انصاری صحابی پیرا دے رہے ہیں۔ روایت سننے بھی داؤد اندر دے حدیث دیاں کتاباں اندر، تے اس غزوے دے اندر ایک صحابی نے ایک مشرک دی بیوی نو قتل کر دیتا ہے۔ او جڑا مشرک بے ایمان ہے انہیں آکھیا میں اونی دیر تک آرام نہ نہیں بواں گا جنی دیر تک میں اپنی بیوی دے قتل دا بدلہ نہیں لاں گا۔ اور نبی پاک دا پیچھا کردا جتھے پڑاؤ ڈالیا اوتھے آ گیا ہے تے چھپ کے سارے معاملے پیا ویندا ہے۔ انہیں ویکھیا کہ ایک بندہ پیرا پیا دیندا ہے، حضرت بشر بن عباد رضی اللہ تعالی عنہ، تے پیرا دیندیاں حضرت بشر دا بھی دل کیتا جاگدا تے پیا واں کیوں نہ ہوے وضو کر
کر کے نماز پڑھ لواں، کیوں نہ ہوئے قیام دی حالت اندر کھڑا ہو جا۔ حضرت بشر بن عباد رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر کہہ کے نماز شروع کر دیتی ہے۔ نماز پڑھ رہے نے، پیرا دے رہے نے، رب نال گلاں کر رہے نے، پیرا ساڈے پہرے دار ویکھ لو کی کردے پھردے نے، ساڈے چوکیدار ویکھ لو کی کردے پھردے نے۔ 16,000 دی خاطر بینک دے باہر بیٹھا ہے، دفتر دے باہر بیٹھا ہے، 18-20,000 دی خاطر ساری ساری رات جاگدا ہے تے انڈیا دے گانے سندا ہے، گندیاں گالاں کڈدا ہے تے کوئی نفل پڑھن دی توفیق نہیں۔ اور پہرے دارو کتے تسی راتاں نوں اٹھدے ہو تے تہجد پڑھ لو، تہاڈے جہا رب دا ولی کوئی نہیں، تہاڈے جہا رب دا مقرب کوئی نہیں۔ حضرت بشر بن عباد رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھ رہے نے، قیام دی حالت اندر نے، اے جدی بیوی قتل ہوئی ہے، انہیں موقع پا کے ایک تیر ماریا ہے تے حضرت بشر بن عباد رضی اللہ تعالیٰ عنہ دے بازو دے اندر لگا ہے، خون دا فہارا نکلیا۔ حضرت نے اس طرح کھینچ کر کے تیر نو باہر سٹیا تے نماز اپنی جاری رکھی ہے، اور نے دوسرا تیر ماریا ہے، خون دا فہارا نکلیا ہے، تیسرا تیر ماریا ہے، خون دا فہارا نکلیا ہے۔ 3 تیر وجن تو بعد پھر جا کے حضرت بشر نے رکوع کیتا ہے، سجدہ کیتا ہے تے پھر جا کے سلام پھیریا ہے۔ تے جڑے مہاجر صحابی نے جدوں انہوں نے صورتحال ویکھی کہ حضرت بشر دے کھبے سجے تے خون ہی خون ہے تے خون دے اندر لت بات نے، تے او کہن لگے اللہ والیو جدوں پہلا خفی تیر لگا سی نماز توڑ کے مینوں اٹھا دیندے۔ تے حضرت بشر فرماندے نے کی کراں، قیام دی حالت اندر ایک سورت پیا پڑھدا سا، سورت اندر یہ نہ کھبیا سا، میرا سلام پھیرن نو دل ہی نہیں سی کردا۔ اے لوگو رب دے قرآن چ کھب جاؤ، رب دا واسطہ دے کے کہنا کم از کم 30 سپارے دا ترجمہ یاد کر۔ او بے نماز بندے دا تے سب تو وڈا روگ ہے نا، نماز پڑھدا نہیں، نمازی بندے دا سب تو وڈا روگ ہے، اینو پتہ ہی نہیں میں سنیا کی وے تے پڑھیا کی وے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جمعے والے دن سورہ سجدہ پڑھ دے، سورہ دہر پڑھ دے، جے تینوں ترجمہ ہی نہیں آوندا، تینوں حکمت ہی سمجھ نہیں آئی۔ جے تے میں تانوں واقعہ سناواں نا تے میرے سامنے درجنوں واقعات نے، اثر تک میں ایک ہی گل بیان کردا رہواں، لیکن میں تانوں اشارہ دے دیتا ہے، اے تانوں گل 20 سال بعد سمجھ آ جائے۔ ادھر ویکھیو، ایک گل تانوں بیٹھیاں بیٹھیاں سمجھ آ جائے تے جملہ پسند آئے تے مول پائی، تیری زندگی دے سارے معاملے ادن سدھے ہونے نہیں جدن تیری نماز سدھی ہو گئی۔ جے روڑ نہیں آتا تو روڑ والا منہ ہی بنا لیا کر، رو رو کے نماز پڑھ، چک چک کے نماز پڑھ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ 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 الصلاۃ۔ جے پہلے نبیاں دا ذکر کراں تے نبی پاک فرماندے نے کسے بھی نبی تے کوئی بے چینی آندی، کوئی مرض آندا، کوئی درد آندی، کوئی پریشانی آندی، اور ڈاکٹراں کو نہیں سن جاندے، ادھر ویکھو حکیماں کو نہیں سن جاندے، کبے سجے نہیں سن جاندے، کوئی بھی ناخوشگوار معاملہ ہوندا تے وضو کر کے مصلے تے آ کے رب اگے کھڑے ہو جاندے۔ یار کچھ بھی ہو جائے نا، مصلے نو اہمیت دیو، قیام نو اہمیت دیو، سجدے نو اہمیت دیو۔ اور جیڑا اللہ بغیر گولیاں دے بیمار کر سکتا ہے، اچھی بولو بغیر گولیاں دے شفا بھی۔ پچھلے جمعے میں چونڈی اندر اشارہ کیتا ہے، حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ سنایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بیان کردے نے جدوں سارا رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام وہ ظالم بادشاہ دے کمرے چ سن، اور جڑا زانی بدکار سی، تے حضرت ابراہیم علیہ السلام بڑے پریشان، اے نہیں آکھیا میں تینوں پھونک مار کے اڑا دیاں گا، میں غالباً مسلم شریف اندر پڑھیا جے، میں حوالے دا بھی ذمہ دار جے، تے جڑے الفاظ اج میں ڈس کے بولن لگا نا پہلی دفعہ، ان الفاظ دا بھی ذمہ دار جے۔ سارا ظالم بادشاہ دے کمرے چ نے، تے حضرت ابراہیم بظاہر بڑے پریشان نے۔ میں صحیح مسلم اندر پڑھیا، نبی پاک فرماندے نے جنی دیر تک سیدہ سارا اس ظالم بادشاہ دے کمرے جو باہر نہیں آئیاں، انی دیر تک حضرت ابراہیم نے سلام نہیں پھیریا۔ ایڈا سونا رب من کے مرو مرو کردا پھرنا، ایڈا سونا عقیدہ توحید رکھ کے اچڑیا پھرنا، تیری نماز ہی کھوکھ لیے۔ تے جدوں ویکھیا سیدہ سارا باہر آ گئیاں نے انصراف، ادو سلام پھیریا تے پوچھیا سنا، تے سیدہ سارا فرماندیاں نے رب نے تے انہوں غارت کر دیتا ہے، تاں ہی قرآن کہہ رہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔
اچھا زندگی چ کدی موڈ بنے نا کہ محنت کرنی ہے کی کر کچھ ہی بولو نماز تے محنت کرو بزنس تے محنت کرنا ہے مکان بنان تے محنت کرنا ہے اچھا مکان اس لیے بنانا ہے تے 40 سال رہنا ہے تے جیڑی نماز تیری دنیا تے بھی کم آنی ہے قبر اندر بھی آنی ہے حشر اندر بھی آنی ہے تے جنت اندر جدی وجہ تو درجے بلند نے اصل چ نا میرے کو نا میرے ال ویکھیو پہلی گل ختم ہو گئی الفاظ نہیں انداز نہیں میں درد دل تواڈے دلاں چ کیویں منتقل کراں سادہ لفظ میں کہنا چاہنا نفل پڑھن دے بہانے لبیا کرو سجدے کرن دے بہانے لبیا کرو اس بہانے 2 رکعتاں پڑھ لاں اس بہانے 2 رکعتاں پڑھ لاں چونکہ ساری مسجد دا نام ہے مسجد رحمت مسجد دا نام کی ہے اللہ دی قسمیں نماز اے بہت بڑی رحمت مسجد رحمت جو پیغام رحمت بے نمازو نمازی بن جاؤ ورنہ جانوراں نالوں زیادہ بھی بدتر ہو تے نمازیوں اپنی نماز اندر کوئی جان پیدا کرو اپنی نماز اندر کوئی ٹھہراؤ پیدا کرو مینوں تیری ایک نماز 2 رکعتاں بھی تیری زندگی جو ایسیاں نہیں ملیاں 60 سال دا ہو گیا جڑیاں تو 2 رکعتاں کدی 60 منٹ لا کے پڑھیاں ہون تے جے میں اس پاسے ٹر پیا کہ نبی پاک ایک ایک رکعت 5 پارے پڑھ دے تے اللہ پاک فرما رہے ہیں یا ایھا المزمل یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کٹن راتاں مسلے تے کٹن راتاں مسلے تے کھلوتے ہیں پیر سج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے اج مر گیا نا پتر ادھر وے اج مر گیا نا کسی نے قبر تے پھیرا بھی نہیں پانا تے قبر دا دیوا ہی تنہائی دے سجدے راتاں نو اٹھ کے جڑے سجدے کرنے نا چودھری میرے ال ویکھ کم از کم 200-300 واری تو پڑھنے سبحان ربی الاعلی وڈیا ربا میں تیرے اگے ڈگ پیا اللہ میں تیرے اگے ذلیل ہو گیا میں دنیا اگے ذلیل نہیں ہونا جدن تیری تنہائی دے سجدے لمے ہو گئے نا اللہ نے تیریاں کالیاں راتاں بھی روشن کر دینیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دنیا تو جاندیاں 2 گلاں کیتیاں اچھی بولو کنی پہلی گل مکمل دوسری کھال لو سن لو پھر میں نماز کھڑی کراں فرمایا الصلاۃ الصلاۃ او میرے سیابا نماز نو ویایا جے نماز نال پیار کریا وے کھب کے نماز پڑھیا جے لمیاں نمازاں پڑھیا جے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون نمازاں چاہ نہ پڑھو نمازاں شوق نہ پڑھو نمازاں محبت نہ پڑھو اور ڈسک بھی نمازاں کھب کے پڑھو نماز ریچ نہ پڑھو اور نماز دنیا بھلا کے پڑھو نماز اللہ دے سامنے گڑ گڑا کے پڑھو نبی پاک فرماندے نے جڑا دنیا دے وسوسیاں تو بچ کے نماز پڑھدا ہے اللہ پاک فرماندے نے میں او دے بگڑے معاملے بھی ٹھیک کر دینا رزق اندر بھی برکت کر دینا تے میں دنیا نو دا غلام بنا دینا وا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا لو جی دعا میں کرنا میرے ویکھ کے محبت نام ان کو دوسری گل شروع کراں اللہ نمازاں دیاں غفلتاں دور کر دے آمین سینے ٹھنڈ پاؤ اللہ سانو فجر دا نمازی بنا دے آمین اللہ سانو نماز تہجد دا نشہ دے دے آمین جنہ دے اندر تنہائی دے سجدے اترے ہون نا دنیا دے بوجھ جنہ دے تنہائی اندر سجدیاں دی لذت اتر جائے اور دنیا دیاں کرواہٹاں انہاں دی زندگی نو بد مزہ نہیں جے کر سکدیاں بی بی پینا نفل پڑھیا کر میری ماں نفل پڑھیا کر میری بیٹی نفل پڑھیا کر میری بہن مصلے دے بیٹھی اے میں ہر ویلے خامن دے گلے ماں باپ دے گلے سسرال اے دنیا اس طرح ہی رہنا ہے اور میری بیٹی وعدے گھاٹے ہر گھر چوندے نے اگر وعدیاں گھاٹیاں دا غم ہولا کرنا ہے تو مصلے تے آ سائی صاحب اگر کوئی بیٹی یہ سمجھ دیئے نا چوری چوری میں دوسری سم رکھ کے میرے گھر سسرال جڑا وعدہ گھاٹا ہوئے گا امی نو فون کر کے ابے نو فون کر کے بھراواں نو فون کر کے بھر دی رہاں گی تے میرا گھر وس جائے گا اور بیٹے اجڑ جائے گا
وادی گھاٹی ہوے پی جایا کر تے مسلح بچا لیا کر. پتر اسی آخرت دے راہی ہیں, ایتھے کنے بیٹھے رہنا ہے. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں اکڑاں کس کارے تو بھی ٹہ پینا میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکڑا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ میں لینا. تیرا میرا مسافرہ ہی جھگڑا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. تیرا میرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا. جے پتر دی نماز نہیں صحیح کر کے گیا تے کچھ نہیں دے کے گیا, لکھاں دا جہیز دے دا. جے سجدہ نہیں بیٹی نو دے کے گیا تے کچھ نہیں دے کے گیا. بیٹی نو بلا کے نا ادھر رکھو, جنہاں دھیاں دی شادی بھی کیتی ہے نا, بچیاں جوان ہو گئی ہیں, انہوں نے بہا کے گل کہو, پت میرے دل دی ایک خواہش ہے. جی ابو. پت میرے دل دی خواہش ہے کہ میری یہ دھیے تو یہو جی نماز پڑھیا کر کہ تینوں میں نماز پڑھ دیا ویکھاں تے میرا ایمان تازہ ہو جائے. اپنے پتر نو بلا کے کہا, پتر ایڈی سونی نماز پڑھیا کر, کوئی میرا تیرے کو مطالبہ نہیں, اور پتر تینوں میں نماز پڑھ دیا ویکھاں تے میرا ایمان تازہ ہو جائے. لوگو نماز ول توجہ کرو, اے دی اندر جان پیدا کر. جنہ دیاں نمازاں کھوکھلیاں نے توجہ رکھنا, انہاں دیاں زباناں آوارہ نے. جملہ نوٹ کرو, کاپی تے جا کے لکھو. جنہ دیاں نمازاں کھوکھلیاں نے انہاں دیاں زباناں آوارہ نے. پاویں داڑھی ہے پاویں ٹوپی ہے پاویں سب کچھ ہے. تے جنہ دیاں نمازاں چ جان ہے اچھی بولو, او دی زبان آوارہ ہو سکتی. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. دنیا تو جاندیا نبی پاک نے آخری دو گلاں کیتیاں. ایک گل نبی پاک نے کی تھی الصلاۃ الصلاۃ, نماز نماز نماز. ادھر دھیان رکھنا ہے. زور گئی دکان تے بہ گئے, اثر گئی دکان تے بہ گئے, مگر بھی شاہ گئی کھانا کھاندیاں یاراں نال گلاں کردیاں, فجر گئی بسترے تے لیٹیاں. تے جڑے مسجد اندر بھی آ جاندے نے, کسی نے ادھر منہ چکیا کسی نے ادھر چکیا. حضرت جی دے ٹائم سر آ گئے ہو تو کوئی استغفار کرو. تسی ٹھیکہ لیا کہ اس دروازیوں کیڑا آیا تے اس دروازیوں کیڑا آیا تے ادھروں کیڑا آیا, ہر کسی دے جھاتی مارنا حاضری لان لی مسجد چاہے ہو. خبردار میرے کسے نمازی تے میرے بزرگ نے جی اذان تو بعد مسجد اندر آندے ہو تانوں کوئی نہ پتہ چلے تواڈے کھبے آ کے کیڑا بہ گیا ہے, تواڈے سجے آ کے کیڑا بہ گیا. تینوں پتہ ہی نہیں رب تیرا کنا حیا کردا. فرمایا اجے نماز کھڑی ہون 15 منٹ پے نے, 2 رکعتاں پڑھ کے بہ جا. جنی دیر تک نماز دا انتظار کردا رہے گا نماز پڑھن دے برابر اللہ فرماندے نے تینوں ثواب عطا کردا رہے گا. تو کدی ادھر ڈھول لانا ہے, کدی اینوں وینا ہے, کدی اونوں وینا ہے, کدی موبائل کڈنا ہے, کدی کچھ کرنا ہے. نبی پاک نے فرمایا الصلاۃ الصلاۃ. اگلا جملہ سن لو. فرمایا وما ملکت ایمانکم وما ملکت ایمانکم وما ملکت ایمانکم. نبی پاک نے فرمایا نماز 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 دا خیال کرنا ہے تے میرے صحابہ ماڑیاں دا خیال کرنا ہے, ماڑیاں دا خیال کرنا ہے. کسی دی غریبی دا نجائز فائدہ نہیں اٹھانا, کسی دے کمزور ہون دا نجائز فائدہ نہیں اٹھانا, کسی دے ماڑے ہون دا نجائز فائدہ نہیں اٹھانا. وما ملکت ایمانکم, ماڑیاں دا خیال کرنا ہے. فرمایا جڑا بندہ نماز اندر جان پیدا کر لے, ماڑیاں دا خیر خواہ بن جائے, اللہ دی دنیا میں جنت بنا دیندے نے. صرف 2 واقعات, بڑی محبت تے توجہ نہ سننا. پھر میں نماز کھڑی کرنا. نبی پاک نے فرمایا ماڑیاں دا خیال کرنا ہے, کمزوراں دا خیال کرنا ہے. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء علیہ الصلوۃ والسلام صحابہ کرام جا رہے نے. چلدیاں رستے دے اندر نبی پاک نے ایک جگہ تے پڑاؤ پایا ہے تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بھی نال نے. غربت دی حالت اے وے کہ صحابہ دے کول گھٹ پانی بھی نہیں, پین واسطے پانی بھی نہیں, غسل واسطے پانی بھی نہیں, جانوراں دی پانی بھی نہیں. صحابہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شکایت لگائی, اللہ دے نبی علیہ السلام جی پانی کوئی نہیں. آپ نے سیدنا علی نو حکم فرمایا, ایک اپنے اور صحابی نو حکم فرمایا ہے, دوویں چلے جاؤ کسے چشمے تو جا کے پانی لے کے آؤ, کسے کنویں تو جا کے پانی لے کے آؤ. سیدنا علی فرماندے نے نبی پاک دا حکم سن کے تے اسی ٹر پے. روایت بخاری اندر جے
توجہ رکھنا. نبی پاک دے صحابی حضرت علی بیان کرتے ہیں اسی ٹر پے چلدے ایک صحرا چ پہنچے. اوتھے ویکھیا کہ وڈیری جی بی بی ہے, ایک وڈیری جی ماں ہے, اپنے اونٹ تے بیٹھی ہے, انہیں اپنے سامنے 2 مشکیزے رکھے نے. حضرت علی فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ, میں اس بی بی کو پوچھیا نہیں بی بی پانی کیڑی جگہ تو لے آئے؟ انہیں آکھیا میں کل اس ٹائم دی تری ہاں, 1 دن تے 1 رات گزر گئی ہے مینوں سفر کردیا, کم از کم اتوں پانی 24 گھنٹیاں دی مسافت تے وے. 1 منٹ رکیا جے بیٹا, ادھر ویکھی ون سونے مشروبات پینا ہے. سوچو ہاں جے 2 مشکیزیاں واسطے سانو 24 گھنٹے دا سفر کرنا پوے, تو تے 2 مشکیزیں ٹوٹی تھلے بہ کے 2 منٹ اندر ضائع کر دینا ہے. اور لوگو اللہ دیا نعمتاں دے قدردان بڑھو, شکر گزار بڑھو. کھلا ڈھلا ٹھنڈا میٹھا پانی پینے, بسم اللہ الحمدللہ الحمدللہ کہہ کے رو رو کے پیا کر. اللہ تیریاں اینیاں نعمتاں کل اس ٹائم دی چلیاں, 1 دن تے 1 رات دی مسافت تے اتھوں میں پانی لے کے آئی ہاں. سیدنا علی فرماندے نے ساڈے نال ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول چل, انہیں تھوڑی جی بدتمیزی کیتی, بد لحاظی کیتی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کچھ نہیں کیا. خیر واقعہ مختصر, بی بی نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ گئی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس مائی نو اتارو. مائی نو اتار لیا گیا, مشکیزیاں دے منہ کھول دیتے گئے. واہ سبحان اللہ, صحابہ نے بھی پانی پی لیا, جانوراں بھی پانی پی لیا, صحابہ نے بھی غسل کر لیا, اونٹاں بھی پانی پی لیا. بخاری دے لفظ پڑھا اشد ملاتن, مشکیزے پانی نال پہلے تو بھی بہتے پر گئے نے. آ اینا فقیراں کولوں سن سجنا جے گلاں سننی اے مدنی پیر دیاں, اے وجہ آسا تعجب کس گل دا. نبی موسیٰ نے اپنا آسا ماریا دے چشمے جاری ہوئے, اے وجہ آسا تعجب کس گل دا. پتھراں وچوں پانی نت چلدا تے 5 انگلاں چوں نکلیاں 5 نہراں, اے انگلاں نہیں میرے پیر دیاں. جانوراں بھی پی لیا, صحابہ بھی پی لیا, غسل بھی کر لیا ہے. اشد ملاتن تے 2 مشکیزے پہلے نالوں بہتے بھر گئے نے. اللہ دا واسطہ او بریلویو, دیوبندیو, اہل حدیثو, میں تے مسلماناں نال گل کرنا, اپنے ممبر تے کھڑا ہو کے اپنے عقیدے ٹھیک کرو, عقیدہ توحید اپنا ٹھیک کرو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پھر پتہ کی فرمایا؟ رسول پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں ساریاں پی پلا لیا تے پانی دا مشکیزہ پہلے نال بھی بہتا پر گیا ہے, نبی پاک نے فرمایا اے دے اندر میرا کمال کوئی نہیں, سانو ساڈے رب نے پلایا ہے. رب نے پلا, اج بھاراں رب نے لا دتیاں تے ان پیراں دا کرم ہو گیا, بابیاں دی نظریں کرم ہو گئی ہے. جنوں ملنا کہنا تہاڈا ہی دتا کھائی دا. خیر سارا معاملہ ہو گیا, صحابہ نے مشکیزے اپنے بھر لے. گل سننا لیجے تے نبی پاک نے فرمایا صحابہ ہن مائی نو خالی نہیں جان دینا, ماڑیاں دا کنا خیال کیتا ہے. اجوا کھجوراں لے آؤ, ستو لے آؤ, آٹا لے آؤ. ڈھیر لگ گیا تے نبی پاک نے گٹھری بھر کے تے بی بی دے اونٹ تے رکھ دیتی ہے, مشکیزے بھی رکھ دیتے تے گٹھری بھی رکھ دیتی. بی بی اپنے پنڈ گئی تے پنڈ جا کے آندی ہے, او پنڈ والے آکھیا لیٹ کیوں ہوئی ہے؟ انہیں آکھیا مینوں رستے اندر ایک بندہ مل گیا ہے تے نال بی بی کافر بی بی چند منٹ 2-2.5 گھنٹے رہی جے ساڈے وڈیاں دے کول, صحابہ کول, نبی پاک کول, تے کہن لگی اس طرح میں لیٹ ہو گئی ہاں, پر پنڈ والیو مینوں اللہ دی قسم جے زمین تو لے کے آسمان تک میں اینا سمجھدار تے مؤثر آدمی ویکھیا نہیں جے. واللہ انہ لرسول اللہ حقا, تے میں اللہ دی قسم چوک کے کہنی ہاں اللہ دا سچا رسول جے. یار میں دس کے اینی گالی دسن آیا, اینا با اخلاق بن, جمعہ میرا مک گیا, اینی زبان سونی کر کہ جڑا بندہ 2-2.5 گھنٹے تیری مجلس اندر بہ جائے, کم از کم وہ 40 سالہ زندگی تبدیل ہو جائے. تو کدی عمران خان دے مگر پیار رہنا ہے, کدی گنجیاں دے مگر پیار رہنا ہے, کدی زرداری دے مگر پیار رہنا ہے. ہسن والیاں گلاں نہیں, برباد پیا کرنے زندگی. توحید دی گل کر, سنت دی گل کر, قبر دی گل کر, آخرت دی گل کر, خیال کر تے عزت دے. او عزت دینا بھی کسے نو بڑی وڈی نیکی. مینوں تسی پوچھو نا حاجی صاحب کہ شیخ صاحب اینیاں کتاباں لکھ دے جے, اینا پڑھ دے پڑھاندے جے, سب نالوں وڈی نیکی کیڑی ہے؟
साडे दीन अंदर सब नालों वड्डी नेकी है अल्लाह वास्ते किसी माड़े बंदे नूं इज्जत देना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा फिर उस बीबी दे इलाके च जिहाद करने वास्ते गए। तवज्जो रखियो, ते जेड़ा उस बीबी दा कबीला सी, जिस बीबी ने चंद घुट पानी दिते ते कतरा भी घट नहीं सी ना होया, उस बीबी दे कबीले ते सहाबा हमला नहीं सन करदे। इस बीबी ने साडे नाल नेकी कीती है। उस बीबी ने पिंड वालियां नूं इकट्ठियां कर लिया। वो बुखारी पिया पढ़ना ते पिंड वालियां नूं इकट्ठियां करके कहण लगी, ओए तुसी कदी इस गल ते गौर कीता है किड्डे वड्डे लोग ने, किड्डे आला ज़रफ़ लोग ने, किड्डे बाखलाक। ये ना समझो कि तुसी बड़े ताकतवर हो ते तुहाडे ते हमला नहीं करदे। ये मेरी वजह तो जान बुझ के तुहाडे ते हमला नहीं करदे कि मैं इन्हां नूं 2 घुट पानी पिलाया है ते मैं मुसलमान होण लगी जे ते तुहाडी अपनी मर्जी जे, तुसी भी मुसलमान हो जाओ। फ़अताऊहा व दखलू फिल इस्लाम। बीबी भी मुसलमान हो गई है, ओदे पीछे लग के पूरा पिंड मुसलमान हो गया। लक़द कान लकुम फ़ी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। मैं इन्हीं गल दसनी चाहना, 100 गल रसा दे सिरे दे गंढ। खुब के नमाज पढ़िया कर ते आला दर्जे दा बाखलाक बन जा, शहद दा ड्रम बन जा। तू बाप नूं ही रवांदा फिरना, बदबख्ता घूर के वेना बुढ़े बाप नूं। उस मां दा जीना हराम कीता है जिस मां दे पेट अंदर से ते मां ने उदन दी उम्मीद लाई सी मेरा पुत जवान होएगा ते मैनूं हज कराएगा। उस मां कोलों बिजली दे बिल दा हिसाब लेना है। उदन मेरा कलेजा फट गया। एक दाड़ी वाला बुजुर्ग पुत्तर ओदे जवान हट्टे कट्टे ते बिजली दा बिल चुक के मेरे को आ गया, आंदा कारी साहब तुसीं नेकी करदे हो, वापटा लिया मेरा बिल कट जाना, 2-3 हज़ार रुपया चाहिए, मेरा हिस्सा पा दियो। मेरे पुत्र मेरी गल नहीं सुनते। मैं एक बदबख्त अंग्रेजी पढ़े नूं वेखिया, बिजली दे बिल तो उठ के बाप नूं तू तू करके बुलांदा ते गंदियां गालां कढदा, आंदा इहनूं कादी अकल है। आला दर्जे दे बाखलाक बनो, शहद दे ड्रम बनो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को 2-2.5 घंटे वेलो बीबी रही है, सलूक ऐसा कीता है, बीबी भी मुसलमान हो गई है, पूरा पिंड ही मुसलमान हो गया। आखिरी गल सुन लो फिर मैं गल खत्म करना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सफरे आखिर शुरू है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बिल्कुल आखिरी सावां ते अल्लाह दे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम पहुंच गए। वफाते पाक दा पैगाम आ गया, आखिरी पाक सा नबी पाक दे शुरू हो गए। आपने फरमाया अस्सला अस्सला व मा मलकत ईमानुकुम। सहाबा नमाज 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 अंदर जान पा दियो ते आला अखलाक दे मालक बन जाओ, माड़ियां दा ख्याल करे आजे। फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कलमा शहादत पढ़े, अल्लाहुम्मा बिर्रफीक़िल आला ते रसूल पाक दी वफात पाक हुई है। माड़ियां दा गरीबां दा कमजोरां दा ख्याल करना है। गज़वा हुनैन दी गल सुनो ते नमाज खड़ी करिए। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम गज़वा हुनैन च जा रहे ने ते नाल ने एक सहाबी भी जा रहा है। मेरे ध्यान रखियो, ये वाकया कित्थों पढ़ना पिया? रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सच्चा वाकया सीरत दा। वो चलदियां चलदियां ना काफला पता ना लगा, एक सहाबी दी जड़ी सी ना जूती और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जिस्मे पाक नूं लगी, ज्यादा लगी, खुब गई ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं बड़ी तकलीफ हुई। हाय हाय। ते नबी अलैहि सलाम ने फरमाया बिस्मिल्लाह औजातानी। आपने फरमाया मैं बिस्मिल्लाह कहना, अल्लाह दे नाम तो शुरू करना, बिस्मिल्लाह कहना। औ जाता नहीं, बड़ी तकलीफ दी हो, बड़ी मैनू तकलीफ हुई है। तो नाल नबी पाक ने ना इस तरह करके अपने कोड़े ने ना इस तरह करके थोड़ा जिहा उस सहाबी नूं परां धिक दिता। तकलीफ जो बहुत ज्यादा हुई। एक तवी जी गल है, वाकया गुजर गया। सहाबी बयान करते ने असी अपने अपने खैमे च टुर गए तो मैनू सारी रात ही नींद नहीं आई। भाई तू किड्डा बदनसीब है, तेरी वजह तो अल्लाह दे नबी नूं दर्द होई है। आंदे ने मैं सारी रात नहीं सौ सकिया। तू शराबा पीने, सूद खाने, जिना करने, तेनू पता नबी पाक नूं कितनी तकलीफ पहुंचाना। बदतमीजा बद लिहाजा तेनू पता जेड़ी तेरे अंदर जानवरां वालियां हरकतां ने, इहदी वजह तो तू अपने पैगंबर नूं कितनी तकलीफ देना। आंदे ने सारी रात पलसेटे ही मारदा रहा ते दिल चढ़िया ते इरादा ये सी कि पैरी डिग के जाके ते मैं माफ़ी मंगनी है। अल्लाह दे नबी जी ना चाहते इस तरह हो गया, मैं तुहानू तकलीफ दिया ना। दिन चढ़िया तो नबी सलाम ने फरमाया जिन्हों इस तरह मैं कोड़ा करके पिछा हटाया सी, जिहदा जूता मैनू लगा सी, ओनू बुला के लियाओ। आवाज़ पै गई। आंदे ने मैं डर गया, आना मुतखव्विफ, मैं डर गया। खैर होए
آندے نے جدوں میں قریب گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سمانو نہ جا 80 بکریاں مینوں نبی پاک نے تحفے چ دتیاں تے فرمایا جڑا تینوں میں ماڑا جا کوڑا مار کے پیچھے ہٹایا ہے او دے بدلے اندر 80 بکریاں بھی قبول کر لے تے مینوں رب واسطے معاف کر دے. کی کردا پھرنا؟ دکاناں چوں بددیانتیاں، فیکٹریاں چوں چوریاں، اپنیاں دے جھگے ہی لٹدا پھرنا، اپنیاں دے چہرے دی مسکراہٹ چھین لئی. نبی پاک نے فرمایا 80 بکریاں بطور تحفہ قبول کر لے. جڑا میرے کول واڑا جا وعدہ گھاٹا ہویا ہے میں رب دی بارگاہ چ اپنا معاملہ صاف کر کے جانا چاہنا. یار اسی کس نبی دی امت ہاں؟ بیٹا میرے ال ویکھ کس نبی دی امت ہاں تے آکڑ کنوں وکھاندا پھرنا؟ ایڈا آکڑ کھائیں تے شیطان نو آکڑ وکھا، ایڈا آکڑ کھائیں تے زنا بدی بدکاری گناہاں دے سامنے آکڑ کے کھلو. تیری ساری آکڑ بھیناں واسطے رہ گئی ہے، انہاں دے حق مار کے کھا گئے ہیں. ساری آکڑ ماڑے پڑھاواں واسطے رہ گئی ہے، تانے مارنا ہے، طنز کرنا ہے، بے عزت کرنا ہے. کفر کی ظلمت جس نے مٹائی، دین کی دولت جس نے لٹائی، اور لہرایا توحید کا پرچم صلی اللہ انج نہیں صلی اللہ علیہ وسلم. راہوں میں کانٹے جس نے بچھائے، گالی دی پتھر برسائے، ان پہ بھی چھڑکی پیار کی شبنم صلی اللہ صلی اللہ. ایک اللہ دے نیک بندے نو ایک بندے نے گال کڈی تے کسی نے آخیا حضرت جی تہاڈے منہ چ زبان نہیں. فرمان لگے زبان تے ہے گئی ہے، جے قیامت دا دن نہ آنا ہوندا تے میں اینوں ضرور جواب دیندا. اوے قیامت واسطے جیو چودھریو، اللہ دی جنت واسطے جیو، پی جاؤ. 2 صفتاں اپنے چ پیدا کرو. نماز اندر جان پیدا کر وچ کے نماز. جے نماز پڑھدے ہیں تیری جان جاندی ہے نا، مسیتے آ کے تیرا دل کردا نا نس جاواں دوا دب میں ٹھونگے مار کے، سمجھ لا برباد ہو گیا. اپنی نماز اندر ٹھہراؤ پیدا کرو، مصلے دے دوست بن جاؤ اور ماڑیاں دا خیال کرو. کسے دی غربت دا مذاق نہ اڑائیں، کسے دے قد دا مذاق نہ اڑائیں، کسے دے رنگ دا مذاق نہ اڑائیں، کسے دی دھی بہن دا مذاق نہ اڑائیں. اللہ پاک ایسے بندیاں دی زندگی برباد کر دیندا ہے. اے ہی ویکھ لو ساڈے نبی پاک دی 23 سالہ سیرت تے جاندیاں جاندیاں 5 سیکنڈ دے ایک جملے اندر الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم 12 ربیع الاول دے مطابق بقول احمد رضا خان بریلوی نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک جملے اندر سارا ہی دین بیان کر گئے. اللہ دے حضور دعا ہے اللہ سونیا سانو شوق والی نماز عطا فرما، انج نہیں اللہ رغبت والی نماز عطا فرما. اللہ سانو اعلیٰ درجے دا بااخلاق بنن دی توفیق عطا فرما. اللہ پاک سانو یک طرفہ حسن اخلاق اختیار کرن دی توفیق عطا فرما. قیامت والے دن سب تو بھارا عمل اخلاق ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن کئی لوگ نا ٹھا ٹھا کر کے جنت جا رہے ہوں گے. میرے ویکھو بہت زیادہ جنت جا رہے ہوں گے. پوچھا اللہ دے نبی انہوں نے ہاتھ چ پاس کیڑا ہوئے گا؟ فرمایا انہوں دے ہاتھ چ اعلیٰ اخلاق دا پاس ہوئے گا، اعلیٰ اخلاق دا ٹکٹ ہوئے گا. اس واسطے کسی نے اچھی اخلاق نہ پیش نہیں آنا کہ میرے نہ اچھی اخلاق نہ پیش آیا. لوگاں نے اچھی اخلاق نہ اس واسطے پیش آنا ہے سونے دے پانی نہ جملہ لکھی کسی نو جی اس واسطے نہ کر کے انہیں مینوں جی کیتا ہے. کسی نال اچھی اخلاق نہ اس واسطے پیش آ کہ اچھے اخلاق چ رہ کے زندگی بسر کرنا میرے اللہ دا بھی حکم ہے تے میرے رسول پاک دا بھی حکم ہے. ہسو کھیڈو چہرے تے تبسم تبسم، وڈے کو وادی کاٹی کرن سر سٹ دیا کر، ادھروں مارن اے بھی اگے کر دیا کر. تو بھرا اگے ہی کھلو گیا، ماں اگے ہی کھلو گیا، بھੈਣਾਂ اگے ہی کھلو گیا، انہاں نوں جوانی وکھائی دی، جماعتیاں اگے ہی کھلو گیا. نماز اندر خشوع ہوے تے بندہ بااخلاق ہوے، چلدا پھردا اللہ دی جنت دا مہمان ہے. جو سنیا سنایا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.